یہ عربی کی سمجھ لگ گئی تو تھوڑی اختزام میں ہاں الذی یعبدو مریضا وواکرو صغیرا وحرمو اسیرا الى الکوفۃ والشام بوں کے صفار سجاد کتے آزاد مدرسیاں میں کہڑے وقت کا بین پڑھیا ہے ہر بندہ مسافر ہے میں بھی مسافر تسی بھی مسافر آزاد ہر بندہ مسافر ہے دنیا روتے جیڑا بھی آیا وہ مسافر ہے تو سامنے سفر کیتا میں بھی سفر کریں گا تسی بھی کریں دیو میں بھی کریں دیو ہر بندے دا سفر دا ایک اپنا رنگ ہوتا ہے جڑا سجاد غریب کربلا بھی سفر کیتا ہے بیمار دا کربلا دا سجاد بیمار سفر کیتا ہوتا ہے اپنا رنگ ہے آزاد ربوں سفر سجاد کیتے تے اکبر دے قاتل نالان پھٹ جگر گیا علی عابد دا ڈٹھے ماں دے کھلے ہوئے بہت اوکھا سفار سجاد کتاب تے اکبر دے قاتل نال پھٹ جگر گیا علی عابد دا ڈٹھے ماں دے کھلے ہوئے روئے دی کڑی گل آزاد رو ڈٹھی آیت قرآنی ہائے اٹھ دی ماں دی تے بازار دی بھیڑ وچالے اتوں لہ پڑی بارش ہائے او پتھراں دی گیا رنگ لباس دا لالے آر بیوار سوانگو تے ہن اجڑیاں موں تھک پئیاں جدو مک گئے بازار دمشق دے تے دربار بلائیاں گئیاں آزاد رو کیڑی گل روئیں دیئے بھاویں جتنا کوئی بے وارث ہوئے تے انج کدی نہیں پیشیاں تھائیاں ملعون شراب جو مست ریا تے 9 گھنٹے بیاں کھڑیاں رہیاں بھاویں جتنا کوئی بے وارث ہوئے بہوں اوکھے سفار سجاد کتے تے اکبر دے قاتل نالان آزاد رو گل کیا رویں دیئے جدہ 80 سفر کریے ساڑھے نال میرا دا قاتل کوئی نہیں ہوندہ جدہ 80 سفر کریے ساڑھے نال بابے دا قاتل کوئی نہیں ہوندہ آزاد رو جدہ سجاد سفر کیتا ہے اکبر دا قاتل نال آئی تے ہستا ہے جدہ سجاد نو ویکھیا ہستا ہے جدہ سجاد نو ویکھیا اشارے کردا ہے اشارے کردا ہے تیری پھپھی چادر سالا لئیے روئے دی کیا گل ہے جدہ سجاد سفر کیتا ہے سجاد نال اکبر دا قاتل ہستا ہے آزاد رو گلائیاں روئے دی بوں اوکھے سفار سجاد کتے تے اکبر دے قاتل نالان آزاد روئے دی گل ہے پھٹ جگر گیا علی عابد دا تے ڈٹھے ماں دے کھلے ہوئے والان آزاد رو جدن ویکھیا بی دربار دوار بازارے اتھی آیت قرآنی ہائے اٹھ دی باندی بازار دی بھیڑ وچار
ہائیو پتھران دی گیا رنگ لباس دلالے ازادر کیڑا موقع جدن چھل چھل کے پتھار بیوار سوانگو تے ہن اجڑیاں تھک بو گئیاں جدوں مک گئے بازار دمشق دے تے بازار بلائیاں گئیاں روین کیڑی گلے ازادر جدو جتنا بھی کوئی بندہ بیوار سو ہوئے جتنے بازار پیشیاں نہیں ہویاں شراب مست رہا تے 9 گھنٹے بھی بیاں کھڑیاں رہیاں لعنت اللہ علی قوم الظالمین اما بعد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فاطمہ بضعۃ منی صلوات